السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدر الله حق قدره إن الله لقوي عزيز يا أيها الناس اے لوگو ضرب مثل فاستمعوا له بیان کرن لگے نے اللہ ایک مثال اونوں دھیان نہ سن لو ان الذین تدعون من دون اللہ بے شک او لوگ جنہاں نو تسی پکار دیو اللہ تعالی دے سوا لن یخلقوا ذبابا نہیں پیدا کی تھی انہوں نے ایک مکھی وَلَوِ اجْتَمَعُوا لَهُ اگر او سارے جمع ہو جان وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا اگر لے جائے لقمہ چھڑا کے ایک مکھی اونا کولوں لا يَسْتَنْقِذُوا مِنْهُ تو نہیں سارے مل کے چھڑا سکتے مکھی کولوں او لقمہ ضعف الطالب والمطلوب کمزور نے اور جنہاں نو تسی پکار دیو اور کمزور نے پکارن والے ما قدر اللہ حق قدر ہی نہیں قدر کیتی تساں اللہ تعالی دی جویں کرن دا حق سی
ان اللہ لقوی عزیز، بے شک اللہ طاقتور نے اور غالب نے۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں دو آیتاں با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 17واں سپارہ، سورت دا نام سورت حج، سپارے دا آخری ورقہ، قرآن پاک دی اس آیت کریمہ دے اندر اللہ سبحانہ و تعالی نے انہاں لوگاں دی بے بسی، عاجزی اور کمزوری دا ذکر فرمایا ہے۔ جنہاں نو اللہ دے سوا حاجت روائی واسطے، اپنی ضرورت واسطے استدعا کرنے ہاں، دعا کرنے ہاں، اللہ نو چھوڑ کے جنہاں کولوں مدد طلب کرنے ہاں، اللہ تعالیٰ فرماندے نے اتنے بے بس نے، اتنے کمزور نے، اتنے مجبور نے، اتنے لاغر نے۔ فرمایا ساری کائنات دے لوگو، اللہ تعالیٰ ایک ایسی مثال تواڈے سامنے بیان کرن لگے نے، تو نال خبردار فرمایا کہ دھیان نال گل نو سنو، جنہاں نو تسی اللہ دے سوا اپنا نفع نقصان دا مالک سمجھ ہو، بگڑی بنان والا، ضرورتاں پوریاں کرن والا، اولاد دین والا، حاجت روا، مشکل کشا، اللہ دے سوا جنہاں نو تسی سمجھ ہو، اللہ فرماندے نے انہاں تے ایک مکھی بھی پیدا نہیں کیتی۔ فرمایا مکھی پیدا کرنا تے بڑی دور دی گل ہے، فرمایا اگر وہ سارے اللہ دے سوا بڑے بڑے کبیاں جبیاں تے پگاں والے بیٹھے ہون، کھانا کھا رہے ہون، فرمایا انہاں دے کھانے وچوں مکھی ایک لقمہ چھڑائے کھو لوے تے اللہ فرماندے نے سارے مل کے اس مکھی کولوں لقمہ نہیں چھڑا سکتے۔ پھر میرے مالک نے فرمایا جنہاں نو پکار دیو او بھی کمزور نے تے پکارن والے ہو تسی بھی کمزور ہو۔ پھر اگلی بات میرے اللہ نے بیان فرمائی، فرمایا تساں اپنے اللہ دی قدر نو پہچانیا نہیں، اتنا قوی، طاقتور، با اختیار
فرمایا انہوں چھوڑ کے تے مخلوق کولوں اپنیاں ضرورتاں تے اپنے سوال تے اپنیاں دعاواں تے اپنیاں حاجتاں انہاں کولوں پوریاں کروان دی توقع رکھ دے ہو۔ اللہ فرمان دے نے تساں اپنے اللہ دا قدر نہیں پہچانے ہاں جویں چاہیدا سی۔ تو میرے بھائی یہ کوئی ضروری نہیں کہ بندہ پتھر دے بنائے ہوئے بت کولوں ہی دعا کرے التجا کرے تے ایدہ ہی نا شرک نہیں، بلکہ اللہ دے سوا کوئی ولی ہوئے، فقیر ہوئے، درویش ہوئے، پیغمبر ہوئے، کتب ہوئے، ابدال ہوئے، یعنی جیڑی حاجت جیڑی ضرورت اللہ دے کولوں منگنی ہے پوری کروانی ہے، اسی او توقع انہاں کول رکھ کے تے انہاں کے استدا کریے، ایدہ ہی نا شرک تے غیر اللہ دی عبادت ہے۔ تو میرے بھائیو، اللہ نے اپنے قرآن اندر 20 مثالاں بیان فرمائیاں نے، لیکن شرط وے کہ جیڑا انسان قرآن نو سمجھن دی کوشش کرے، رب دے قرآن تے توجہ کرے، دھیان دے وے، پھر قرآن دے معنیاں نو سمجھن دی کوشش کرے، قرآن دے اسلوب تے غور کرے، اللہ نے ایک قرآن نازل کیوں کیتا ہے، اس قرآن دے نازل کرن دا مقصد، پھر اللہ نے کس ہستی اتے قرآن نازل فرمایا کہ آج جس ہستی تے قرآن نازل ہویا ہے ادوں ود دنیا وچ اللہ نے کوئی ہستی بنائی ہے، پھر انہاں نالوں ود کے کوئی قرآن نو سمجھ سکدا ہے، کوئی قرآن دی تفسیر، کوئی قرآن دے معنی کوئی جان سکدا ہے؟ اس ہستی تے قرآن آیا ہے جیڑا قرآن نو اللہ دے حکم نو نازل ہوندیاں ویکھ کے تے اپنی زبان نو جلدی جلدی حرکت دیندے نے، کتے قرآن رہ نہ جائے، کوئی لفظ بھول نہ جائے۔ تو میرے اللہ نے پاک نبی نو اس گل تو منع کیتا ہے تے گارنٹی آپ لئیے، قرآن کریم دے الفاظ نے، اللہ فرماندے نے لا تو ہر ایک بے ہی لسانہ کا لیتا اجل بھی انا علینا جمعہ و قرآن فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَ انا ثم ان علینا بیانا۔ اللہ فرماندے نے لا تو حرک بے ہی لسانہ کا لیتا اجالا بھی، میرے پیاریا جدوں وہی آندی ہے تے جبریل پڑھ کے سناندے نے، تسی نال نال جلدی جلدی پڑھ دیو کتے قرآن دا کوئی حکم رہ نہ جائے۔ اللہ فرماندے نے لا تو حرک بے ہی لسانہ کا لیتا اجالا بھی، اے میرے پیاریا زبان نو جلدی جلدی حرکت نہ دیا کرو، زبان نو جلدی جلدی نہ چلایا کرو، فرمایا میں رب نے ذمہ لیا تے وعدہ کیتا ہے۔ اللہ فرماندے نے فرمایا ان علینا جمعہ و قرآن فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَ۔ فرمایا پیاریا اے میری ذمہ داری ہے کہ میں قرآن نو تیرے سینے وچ جمع کرنا ہے، قرآن نو میں تیرے سینے وچ محفوظ کرنا ہے۔ اے میرے پیاریا اس واسطے جلدی نہ کرے آجے، اسی آپ قرآن دے احکامات تواڈے سینے وچ محفوظ کران گے تے جمع کران گے۔ اللہ والیا پتہ اے لگدا ہے کہ میرے پیارے پیغمبر علیہ
सलातो वसलाम ते कुरान आया है ते अल्लाह ने आप कुरान समझाया है, ये अहकाम अपने नबी दे जिम्मे आप लगाए ने। फिर इस कुरान दी तफसीर मेरे पाक नबी नु अल्लाह ने आप समझाई है और मेरे पैगंबर अपनी उम्मत नु फिर समझा रहे ने। अल्लाह जुल जलाल फरमांदे ने, जिन्हां नु मैनू छड़ के ते मेरे सिवा जिन्हां नु आवाज देंदे हो, पुकार दे हो, दुआवां कर दे हो, जिन्हां कोलों डर दे हो, जिन्हां दे नावां दियां नजरां ने न्याज़ां देंदे हो, फरमाया ओ कौन लोग ने? अल्लाह दे कुरान ने बयान फरमाया। अल्लाह फरमांदे ने, कोले तो उल्लज़ीना ज़अमतुम मिन दूनिल्लाहि ला यमलिकूना मिस्काल ज़र्रतिन फिस समावाति वला फिल अर्ज़ि वमा लहुम फ़ीहिमा मिन शिरकिन वमा लहू मिनहुम मिन ज़हीर। कुरान पाक दा तर्जमा नोट करे आजे। अल्लाह दे कुरान दा गप्पे पे मकाम नोट फरमाया जे। सूरह सबा अल्लाह फरमांदे ने, कोलिदु उल्लज़ीना, ऐ मेरे नबी ओना मुशरकां नु कह दियो, फरमाया जिन्हां नु ए पुकार देने अल्लाह दे सिवा, जिन्हां नु अपने माबूद समझदे ने। अल्लाह फरमांदे ने, सोनिया इन्हां नु ए पुछो कि जिन्हां नु रब नु छड़ के पूजदे हो, उन्हां जमीन दा कुछ हिस्सा बनाया होवे या आसमान विच उन्हां दा कोई हिस्सा होवे। अल्लाह फरमांदे ने, सारा आसमान नहीं, सारी जमीन नहीं। अल्लाह फरमांदे ने, एक जर्रा किन्ना? अल्लाह फरमांदे ने, एक जर्रा उन्ना पैदा कीता होवे। फरमाया मिसकाल जर्रतिन ला यमलिकूना मिसकाल जर्रतिन फिस समावाति वला फिल अर्ज़। अल्लाह फरमांदे ने, ओ ते एक जर्रे दे मालिक नहीं जे, ना जमीना विच ना आसमाना विच। अल्लाह फरमांदे ने, फरमाया जिन्हां नु तुसे रब दे सिवा पुकार दियो, इन्ने मजबूर ते आजिज नहीं। फरमाया मैं बा इख्तियार मालिक, जिन्ने आसमान बनाए, जमीना बनाइया, ये नहीं कोई कह सकता आ जर्रा अल्लाह नहीं बनाया, ये पीर अब्दुल कादिर जिलानी बनाया है। आ आसमान दा सतारा अल्लाह नहीं बनाया, ये फलाने नबी ने बनाया है। ए आसमान दा चन फलाने पैगंबर ने बनाया, अल्लाह नहीं बनाया, ये नहीं कोई कह सकता। कुरान पाक दा दूसरा मुकाम अल्लाह फरमांदे ने, कुल आरा आई तुम मा तदऊन मिन दूनिल्लाहि इन अरादनी अल्लाह बेजुर्रिन हल हुन्ना काशिफातो जुर्रिही औ अरादनिया बेरहमतिन हल हुन्ना मुमसिकातो रहमतिही कुल हस्बी अल्लाह। कुरान पाक दा तर्जमा अल्लाह दा कुरान सूरत जुमर अल्लाह फरमांदे ने, कुल आरा आई तुम, इन्हां नु कह दियो कि हकीकत वे तुहाडा की ख्याल है, मिन्नू अल्लाह दा अगर कोई नुकसान पहुंचाना चाहे, नबी पाक फरमा कि अगर अल्लाह मिन्नू कोई नुकसान पहुंचाना चाहे, फरमाया तुहाडे द्योते, तुहाडे बुजुर्ग, तुहाडे इला, तुहाडे माबूद, तुहाडे हाजत रवा, अल्लाह फरमांदे ने अगर अल्लाह दी तरफों मैनू कोई नुकसान लिखे होए, ये सारे मिल के वो नुकसान दूर कर सकते। अल्लाह कह रहे ने मेरे नबी इन्हां नू कहो
کہ سارے مل کے او میرا نقصان دور نہیں کر سکتے. حل ہن کاشفات ذرہ او ارادنی برحمت حل ہن ممسکات رحمت ہی. اگر اللہ مینوں کوئی نفع دینا چاہے اپنی رحمت میرے تے کرے تے سارے کرنیاں پرنیاں والے مل کے بھی او اللہ دی رحمت نو میرے کولوں دور کر سکدے. اللہ دا قرآن اللہ فرماندے نے کل حسبی اللہ فقل حسبی اللہ علیہ یتوکل المؤمنون. اللہ فرماندے نے فرمایا اللہ کلا چاہے جو اللہ چاہندا ہے اوہی میرے نال حسن سلوک ہوندا ہے. اگر اللہ نیکی دیوے تے او دی مرضی ہے, اللہ تکلیف دیوے تے او دی مرضی ہے. اے تواڈے داتے دیوتیاں میرا کچھ نہیں کر سکدے. حضرات قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض ام لهم شرک فی السماوات ائتونی بکتاب من قبل هذا او آثارات من علم ان کنتم صادقین. اللہ فرماندے نے اے میرے پیارے نبی انہاں نو کہہ دیو فرمایا کہ کدی بھی تسی اکھاں کھول کے ویکھو اللہ کیسیاں مثالاں بیان کردے نے. فرمایا جنہاں نو اللہ دے سوا تسی اپنا معبود تے حاجت روا سمجھ دیو آقا فرماندے نے مینوں وکھا دیو انہاں زمین وچ کی بنایا تے آسمان وچ کی بنایا. فرمایا مینوں انہاں نو وکھا دیو. فرمایا جنہاں نو کرنیاں پرنیاں والے سمجھ دیو اپنے مشکل کشا سمجھ دیو اوکھے ویلے کم آن والے سمجھ دیو. اللہ فرماندے نے لے آؤ وہاؤ ام لہم شرکن فی السماوات ایتون بکتاب من قبل ھذا. فرمایا انہاں دا حصہ زمینہ سمانہ وچ وکھا دیو جے اے نہیں وکھا سکدے جیڑیاں پہلیاں کتاباں اساں نازل کیتیاں نے انہاں کتاباں وچ انہاں دا کوئی حصہ وکھا دیو. فرمایا کسے قسم دا کوئی انہاں دا حصہ دکھاؤ جیڑا انہاں بنایا پیدا کیتا ہے. اگر سچے ہوتے وکھاؤ. قرآن دا پنجواں مقام اللہ فرماندے نے ومن اضل ممن یدعو من دون اللہ. اللہ فرماندے نے اس بندے نالوں وڈا گمراہ ظالم تے بہکیا ہویا کون ہو سکتا ہے؟ اللہ کیڑے بندے نالوں. اللہ فرماندے نے ومن اضل ممن یدعو من دون اللہ من لا یستجیب لہ الی یوم القیامہ وہم عن دعائہم غافلون. اللہ فرماندے نے او دے نالوں وڈا گمراہ کیڑا ہو سکدا ہے جیڑا اللہ نو چھڈ کے تے انہاں نو پکاردا ہے. اللہ فرماندے نے قیامت تک تسی انہاں نو پکارتے رہو آوازاں دیندے رہو دعاواں کردے رہو انہاں کولوں منگدے رہو. اللہ فرماندے نے قیامت تے آ سکدی ہے تہاڈی دعا سن سکدے تہاڈی دعا نو سن نہیں سکدے تہاڈی پکار نو سن نہیں سکدے اے بے خبر نے تہاڈی دعا کولوں. اللہ والیا ذرا غور فرمانا توجہ کرنا. حضرت امام ابو حنیفہ سب کہو رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن میں دیکھے ہے ایک بندہ ایسا. حضرت امام ابو حنیفہ فرماندے نے میں ایک بندہ ویکھیا کچھ قبراں سن انہاں قبراں دے کول آیا ہے
آ کے ہاتھ چکے نے دعا کردا پیا تے دعا کر کے آندا ہے بزرگو مدتاں ہو گئیاں اینے مہینے ہو گئے نے مینوں تہاڈی خدمت وچ آوندیاں دعا کردیاں تہاڈے کول اپنی ضرورت منگدیاں تے فرمایا نہ تسی میری دعا سنیے تے نہ تساں میری ضرورت پوری کیتی ہے تہاڈے کول آوندیاں مدتاں ہو گئیاں نے تے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے میں کول کھلا سا گزرن ڈیا سا میں پوچھیا ہوئے اللہ دے بندے ٹھہر کنی دیر ہو گئی ہے تینوں ایتھے آوندیاں آندا جی مینوں تے کنے مہینے ہی ہو گئے نے آؤنا دعا کرنا رونا التجا کرنا یہ قبراں والے نہ آواز دیندے نے نہ میری پکار نہ میری آواز نو سندے نے تے حضرت امام ابو حنیفہ فرماندے نے فرمایا وَلَا يَمْلِكُونَ شَيْئًا وَلَا يَسْمَعُونَ صَوْتًا فرمایا اے اللہ دے بندے قیامت تک بھی پکاردا رہ نہ نہ تیری آواز سننیاں نہ تیری گل سننیاں نہ تیری دعا سننیاں آندا جی او کیوں حضرت امام صاحب فرماندے نے اللہ دا قرآن آندا میں نہیں ہوں آندا وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَنْ فِي الْقُبُورِ فرمایا تو تے ایک عام بندہ ہے تو تے ایک عام بندہ ہے فرمایا اللہ اپنے نبی پاک نو کہہ رہے نے نبی پاک نو وما انتا اے میرے پیارے تمہیں وما انتا بے مسمعن من فی القبور اے میرے پیارے نبی تسی بھی قبراں والیاں نو سنا سکدے فرمایا تو تے عام بندہ ہے اللہ نبی پاک نو آندے نے تسی بھی قبراں والے نو سنا سکدے نہیں سنا سکدے اللہ والیا پتہ اس بات دا لگدا ہے کہ جنہاں نو اللہ دے سوا پکار دیو شور دیو آوازاں مار دیو اللہ دے سوا نہ کوئی کسے دی گل سندا ہے نہ او دا جواب دیندا ہے نہ او دی حاجت پوری کردا ہے پہلی گل تے وے سندا ہی نہیں اللہ آندے نے قیامت تک بھی تسی انہاں نو سنا نہیں سکدے تے جن نے سننی نہیں انہیں جواب کی دینا ہے اس واسطے میرے سونیا پکاری دا انہوں ہے جڑا ہر ولے بولو ہر ولے سندہ ہے تے زندہ ہے ہر ولے سندہ ہے تے جن نے کدی بیمار نہیں ہونا جنہوں کدی موت نہیں آنی جیڑا کسے دا محتاج نہیں جیڑا کھان دا محتاج نہیں جیڑا پین دا محتاج نہیں جیڑا سون دا محتاج نہیں آواز انہوں ماری دیئے جیڑا ہمیشہ زندہ ہے تے قائم رہن والا ہے انہوں نہیں آوازاں ماری دیاں جیڑا بیمار ہو جاندہ ہے جیڑا سو جاندہ ہے تے جیڑا مر جاندہ ہے انہوں آواز نہیں ماری دی زندہ نو الحی القیوم اللہ فرماندے نے انہوں آواز مارو جڑا ہمیشہ ہی زندہ رہن والا ہے تے قائم رہن والا ہے اللہ فرماندے نے جنہاں نو تسی پکار دیو او تواڈی دعا تے آواز تو انجی غافل نے فرمایا وہ نہیں سن دے قرآن پاک دا چھٹا مقام اللہ فرماندے نے قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِهِ فَلَا يَمْلِكُونَ كَشْفَ الضُّرِّ عَنكُمْ وَلَا تَحْوِيلًا اللہ فرماندے نے میرے پیارے نبی انہاں نو کہہ دیو ویکھو انہاں معبوداں نو جنہاں نو اللہ دے سوا تسی اپنا کار ساز سمجھ دیو فرمایا او کسے دی تکلیف نو دور کر سکدے فرمایا کسے دی تکلیف نو دور نہیں کر سکدے جیڑا اپنی تکلیف دور نہ کر سکے او کسے دا حاجت روا ہو سکدا جو حاجت
مند خود ہووے، جو حاجت مند خود ہووے، او نہیں حاجت روا ہندا، جدے تے مشکل آیا ون، او نہیں مشکل کشا ہندا۔ اللہ والیا تو سمجھنے کہ اے مشکلاں دور کر دینے، پھر عام جملہ بولنے ہو علی مشکل کشا، سنے آجے کہ نہیں؟ بولو علی مشکل کشا۔ تے گڈیاں پیچھے لکھے ہے جنت حسین دی تے کعبہ علی دا، تے نال لکھے ہے جیڑا تیرے مقدر وچ نہیں حسین کولو مانگ لے ثم معاذ اللہ۔ مسلمان ہے، کلمہ پڑھنے، عقیدہ تیرا ایک گند ہے۔ آئیے دیکھنا خیبر دا موقع ہے، کیڑا موقع ہے؟ حدیث وچ آندا ہے خیبر دا موقع ہے، تے میرے پاک نبی علیہ السلام نے رات والے صحابہ نو فرمایا کہ جنگ فتح نہیں ہو رہی، صبح میں جھنڈا اس اللہ دے بندے دے ہاتھ وچ دیواں گا جنوں اللہ پسند کر دینے، تے اللہ نو او پسند کردا ہے، تے اللہ او دے ہتھوں فرمایا اس جنگ نو فتح کر دین گے۔ خیبر دا موقع ہے، تے میرے پیارے نبی علیہ السلام نے صبح پوچھیا، آقا فرماندے نے ہن صحابہ سوچ دے نے پتہ نہیں کیڑا نصیباں والا ہے جنوں ایڈا اعزاز ملے گا، جھنڈا ملے گا، تے میرے پاک نبی نے ویکھیا صحابہ، تے آقا فرماندے نے اینا علی ابن ابی طالب، علی بن طالب کتے نے؟ تے صحابہ نے اللہ رسول یشتکی اینا ہو، علی دیاں تے اکھاں خراب نے، اکھاں کی دیاں؟ بولو کی دیاں؟ جنوں مشکل کشا آنا ہے او تے بیمار ہے، علی دیاں اکھاں خراب نے۔ آقا فرماندے نے علی نو میرے کول لے آؤ، حضرت علی نو لے آندا گیا، تے رحمت کائنات نے کی کیتا ہے، آقا نے اپنا لب مبارک کی تھوک مبارک اللہ دے پاک نبی نے کڈیا، تے حضرت علی دیاں اکھاں تے لا دیتا۔ کتھے لایا ہے؟ اکھاں تے لایا، اللہ نے اکھاں درست کر دیتیاں، پتہ لگا مشکل کشا علی نہیں اللہ ذوالجلال ہے۔ کون ہے؟ اللہ۔ اس واسطے میرے بھائیا میں دس ریاساں، جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہندا، جدے تے مشکلاں آون او نہیں مشکل کشا ہندا۔ اللہ والیا پتہ اے لگدا ہے، اللہ فرماندے نے جنہاں نو مینوں چھڈ کے تسی پکار دیو او تے اپنی تکلیف نو دور نہیں کر سکدے۔ فرمایا جڑا اپنا دکھ تکلیف دور نہ کر سکے تہاڈی مشکل کشائی کیویں کرے گا؟ تہاڈی حاجت روائی کیویں کرے گا؟ اے گل میرے رب نے فرمائیے۔ اللہ فرماندے نے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ، اللہ فرماندے نے تساں اللہ دی قدر نہیں کیتی جویں کرن دا حق بندا سی۔ فرمایا چاہیدا سی اپنیاں ضرورتاں، اپنیاں دعاواں، اپنیاں التجاواں، اپنیاں حاجات کدے کولوں پوریاں کرواندے؟ سارے بولو کدے کولوں؟ اللہ کولوں پوریاں کرواندے۔ پر اللہ فرماندے نے سنیے قرآن دا دوجا موقع، فرمایا اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلۃ ایہم اقرب ویرجون رحمتہ ویخافون عذابہ ان عذاب ربک کان محذورا۔ اللہ فرماندے نے جنہاں نو مینوں چھڑ کے اپنا حاجت روا تے مشکل کشا سمجھ دیو، اللہ آندے نے وہ تے آپ میری رحمت دی امید لا کے بیٹھے نے۔ فرمایا اونا دا دھیان تے میری رحمت والے
جنہاں نو تسی اپنا وسیلہ سمجھدے ہو، فرمایا ہوتے اپنے رب وال توجہ کر کے بیٹھے نے، فرمایا یرجون رحمتہ ویخافون عذابہ، او تے رب دی رحمت وال متوجہ نے تے رب دے عذاب کولوں ڈر دے نے۔ جنہاں نو تسی اپنا حاجت روا سمجھدے ہو او تے رب دی رحمت وال توجہ کر کے بیٹھے نے تے رب دے عذاب کولوں پہ ڈر دے نے۔ اللہ والیا سنیے قرآن پاک دا ایک اور مقام، میرے مالک دا کیسا ہی کمال حکم ہے۔ اللہ فرماندے نے والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ ایتھے اللہ نے حد کر دیتی ہے قرآن پاک، اللہ فرماندے نے والذین، او لوگ تدعون جنہاں نو تسی پکار دے ہو، من دونہ اللہ دے سوا، ما یملکون من قطمیر، اللہ فرماندے نے او تے کھجور دے وچ جڑی لکیر ہوندی نا گٹکے چ، او تے بریک جا چٹا دھاگا ہوندا ہے، اللہ آندے نے او دے بھی مالک نہیں جے، ما یملکون من قطمیر، فرمایا او دا بھی اختیار نہیں جے رکھ دے، انہاں کول تے اینا بھی اختیار نہیں، ان تدعوہم لا یسمعون دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ قرآن پاک دا ترجمہ فرمایا ان تدعوہم، اگر تسی اونا نو پکارو جنہاں نو رب نو چھڑ کے پکار دے ہو، اپنے مشکل کشا تے حاجت روا سمجھ دے ہو، اللہ فرماندے نے لا یسمعون دعاءکم، فرمایا او تہاڈی آواز تے دعا نو نہیں سن، فرمایا جنہاں نو پکار دیو تہاڈیاں دعاواں آرزواں تے آل، فرمایا او نہیں جے سن دے، اللہ فرماندے نے وَلَوْ سَمِعُوا، اگر سن وی لین، اللہ فرماندے نے مَسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ، فرمایا قیامت تک بھی او تہاڈی گل دا جواب نہیں دے سکدے، میں نہیں آندا، رب دا قرآن، اللہ دے قرآن نے کمال کر دیتی ہے۔ قرآن پاک دا ایک اور مقام، اللہ فرماندے نا لہو دعوت الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ہوا ببالغیہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اللہ فرماندے نے جنہاں نو تسی رب نو چھڑ کے پکار دیو، فرمایا انہاں لوگاں نو پکار دیو تہاڈیاں دعاواں دا جواب نہیں دے سکدے، فرمایا میرے اللہ آندے نے انہاں نو پکارنا اسی طرح ہی ہے۔ اللہ نے مثال فرمایا اللہ نو چھڑ کے کسی اور نو پکارنا انج ہی ہے جویں بندہ پانی دا پیالہ سامنے رکھے تے ہاتھ نال نہ پھڑے تے بندہ پانی نو آکھے میرے منہ وچ ٹر جا تے ٹر جائے گا، اچھی بولو، پانی دا پیالہ منہ وچ نہیں جائے گا،
اللہ فرماندے نے فرمایا اسی طرح پیاسا تڑپدا مرتے جائے گا لیکن او دی پیاس نہیں بجھے گی۔ ایویں جڑا بندہ رب نو چھڑ کے کسے ہور نو پکاردا ہے فرمایا پکاردا مر جائے گا، پر جنوں پکار رہا ہے اے دی آواز نو سنے گا، نہ اے دی دعا نو سنے گا، نہ اے دی پکار نو سنے گا۔ اللہ والیا دیکھنا حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، فرماندے نے لقد اسمعت لو نادیت حیّا، اگر بندہ زندے نو پکارے پھر تے یقین ہے کہ دی آواز نو سن لوے گا۔ تے فرمایا وَلَٰكِن لَا حَیَاۃَ لِمَن تَنَادِی، تے جیڑا بندہ مردیاں نو آواز دیندا ہے مردے زندیاں دی آواز نو سن دے۔ تے نال فرماندے نے وَلَوْ نَارًا نَفَخْتُ بِهَا أَضَاءَتْ، اگر بندہ اگ وچ پھوک مارے تے توقع ہے کہ اگ بل پوے گی، تے فرمایا جے ساہ وچ پھوک مارے منہ ہی کالا ہونا ہے پھر اگ بلن دی تے توقع نہیں نا۔ اللہ والیا دیکھنا حدیث پاک وچ آندا ہے صحیح البخاری دی روایت ہے، میرے پاک نبی دا دور ہے، اللہ دے پاک نبی دے صحابہ جدوں بارش دی ضرورت ہوندی، بارش دی سارے بولو بارش دی ضرورت ہوندی، صحابہ کرام اللہ دے پاک نبی دی خدمت وچ آوندے، آ کے آندے سونیا اللہ کو دعا کرو اللہ آسمان تو باران رحمت نازل کر دے، بارش پا دے۔ تے پاک نبی علیہ السلام دعا کر دے کیویں جویں اسی کرنے ہیں؟ نہیں، اللہ دے پاک نبی باہر میدان وچ نکل جاندے، صحابہ نو نال لے جاندے، تے میرے پاک نبی صلاۃ الاستسقاء پڑھ دے، بارش دی نماز 2 رکعتاں نماز پڑھ کے تے میرے پیارے پیغمبر علیہ السلام جڑے کپڑے اتنے لے ہوندے نا انہوں پٹھیاں کر لیندے، بارش دی دعا کرن لگیاں میرے پاک نبی اس طرح ہاتھ پٹھے کر لیندے، سیدھے ہتھاں نال دعا نہ اللہ دے رسول کر دے، بارش دی دعا ایک تے کر دے باہر میدان وچ صحابہ نال 2 رکعتاں نماز پڑھ کے پٹھے ہاتھ کر کے تے میرے پاک نبی دعا کر دے، آندے اللہ جویں اساں اپنی حالت بدل لئیے اے مرشاں والے مالکا تو مہربانی کر کے اپنے آسمان دی حالت بدل کے سانو بارش عطا کر دے۔ میرے پاک نبی دعا کر کے اجے گھر نہیں سن آوندے، مدینہ پاک نہیں سن آوندے تے آسمان تو بارش آ جاندی۔ ایویں سنت طریقہ بارش طلب کرن دا، تے صحابہ آندے نے صحیح البخاری دی روایت ہے جدوں اللہ دے رسول اس دنیا تو تشریف لے گئے تے میرے پاک نبی دے صحابہ کہندے نے پھر بارش دی ضرورت پیش آئی تے اسی آکھیا ہن کی کریے، پاک نبی تے دنیا تے کوئی نہیں، اللہ دے نبی تے روضہ رسول وچ تشریف فرما نے، چاہیدا تے اے سی نا سارے صحابہ نبی پاک دے روضے تے جاندے، جا کے آندے سونیا ساڈی تواڈے اگے تے تواڈی، اے کہنا چاہیدا سی نا۔ صحیح البخاری وچ روایت ہے انج نہیں صحابہ نے کیتا، صحابہ کی کیتا ہے؟ صحابہ کہندے نے اسی سارے مل کے اللہ دے پاک نبی دے چاچا حضرت عباس کو لائے رضی اللہ تعالی عنہ، کہن لگے اللہ دے رسول علیہ السلام جدوں زندہ سن تے اے حضرت عباس اسی اللہ دے رسول نو جا کے آندے ساں تے اللہ دے رسول رب کو دعا کردے سن بارش آوندی سی، تے ہن اللہ دے رسول ساڈے وچ زندہ نہیں، ساڈے وچ زندہ روضہ پاک وچ آرام فرمانے، تے اے ساڈے پیارے پیغمبر دے چاچا عباس اسی تواڈے کول آئے ہاں، ہن تسی ساڈے نال چلو اللہ دے رسول دے طریقے نال
تے میدان وچ جا کے تسی دعا کرو، اسی اللہ دے سامنے دعا کرنے ہاں اللہ سانو بارش پا دے۔ صحابہ آندے نے اللہ اسی پہلے تیرے نبی نو نال لے کے آندے ساں جدوں نبی پاک دنیا تے زندہ سن، ہن نبی پاک زندہ نہیں رہے تے سونیا اسی نبی پاک دے چاچے نو بطور وسیلہ دعا کران واسطے نیک بندے نو اللہ دے رسول دا چچا بھی ہے تے میرے پاک نبی علیہ السلام دا رشتہ دار ہے، اللہ اسی لے کے آیا۔ حضرت عباس نے دعا کی تے رب نے بارش پا دیتے۔ پتہ ہے لگتا ہے کہ فوت شدہ کولوں جا کے دعا کروانا سنت نہیں، زندہ کولوں دعا کروانا سنت ہے، صحابہ دا عمل ہے۔ صحابہ کرام نے نبی کریم علیہ السلام جدوں زندہ سن حضور کولوں جا کے دعا اللہ کولوں کروان دے رہے، تے جدوں حضور نہیں رہے پھر حضرت عباس نو بطور وسیلہ دعا لی پیش کر دے۔ پتہ ہی لگتا ہے جدوں تک ولی زندہ ہوئے، ولی اچھی سمجھ آ رہی جے نا، جدوں تک ولی زندہ ہوئے، نمازی نیک ہوئے، ولی ہوئے، زندہ ہوئے، او دے کولوں دعا کرانا سنت ہے، تے جدوں ولی فوت ہو جائے او دے لئی دعا کرنا سنت ہے۔ اودوں او دا وسیلہ تے دعا التجا پکار سد آواز نہیں مارنی، پھر اللہ دے کولوں اللہ ذوالجلال دا بندہ جڑا زندہ ہے انہوں بطور وسیلہ پیش کر کے رب کولوں دعا کرنا سنت ہے۔ اللہ والیا یہی تے گل سانو قرآن سمجھا رہے ہیں۔ اللہ فرماندے نے یا ایھا الناس، اچھی کہہ دے سبحان اللہ۔ فرمایا اے تے گل سمجھانی ہے کہ رب نال کسے نو شریک نہ بناؤ، اللہ دے نال کسے نو پائی وال تے ہمسر نہ بناؤ، اللہ دے نال کسے نو اللہ ورگا نہ جانو، اے نہ کو ساڑی اے دے اگے اے دی اللہ کے نانا۔ اللہ فرماندے نے مینوں وسیلیاں دی ضرورت نہیں، فرمایا میرے کول ڈائریکٹ منگو میں عطا کرن والا ہاں۔ اللہ والیا پتہ اے لگدا اے شرک جھڈی بری ہور چیز کوئی نہیں تے مشرک جیا ہور گناہگار نہیں، رکھ قدم توحید تے ہو پکا، ایتھے آونا پھر دجی وار نہیں، تے چلو چلی دے روز اعلان نہ ہندے، تینوں غافلہ اجے وچار نہیں۔ اللہ والے رب دی توحید ایک ایسا مسئلہ ہے جیڑا بنیادی مسئلہ ہے، جس انسان دی توحید والا معاملہ کنفرم ہے، اس توحید تے پکا ہے، او ایماندار پکا ہے، مسلمان پکا ہے۔ جیدہ عقیدہ توحید کمزور ہے، توحید والا عقیدہ درست نہیں، او دے سارے عمال خطرے وچ نے، درست نہیں۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔